پھر اللہ حبیبہ چدبت بودری شہداء پا یو قبر کی دو قبلی تبکی کم یو کتو ناسی غد قبر دے تدریتا نا خاخائی یو بہا پلکی دی بل بسی بیا کی دی دا بدی سکتی پرلبان دی بمڑی نک دی دیسی بیگ دی یو بدل تکی دی بیا دیسی بیگ صحابی نبی علیہ السلام توئی وی دغل تبکی کم یو کی دی قبلی تا ذکر حساب بداغا نشورو کی قبلے تا کم یو کی دو ڈاکٹر کی دو انجینئر کی دو ایم پی اے کی دو صدر کی دو وزیر اعظم کی دو اس پپا تو لگی تا دا عہدی کار نہ ہوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم کو فرمائے ویچی دا چا مرتبہ اچھتے اگڑو کے اگا قبلے تا کی دے ویل اللہ حبیبہ پتہ بسنگ لگی چی دا چا مرتبہ